بجھے ڈیوے تاں بال لیسن، بھکھ ایانے تے ٹال لیسن۔ ساتھ نہ کوئی احسان چاڑھے، سانوں سائیں سنبھال لیسن۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج دے ولاگ چ اک بڑی اہم گل شامل کرنی، تسی ویڈیو نوں اینڈ تیکر ویکھیا تے انشاءاللہ تعالیٰ تہانوں گل بڑا مزہ دیسی۔ ہویا انج کہ پہلی رات دلہن جدوں اپنے کمرے چ گئی ہے تے پہلی رات اوہنوں طلاق ہو گئی۔ ایندی کی وجہ بنی، ایہہ ساری گل بات میں تہاڈے نال شیئر کردا، تسی ویڈیو نوں اینڈ تیکر ویکھیا۔ ایہہ جیہڑا واقعہ ہے، کوئی اوکاڑے دے لگ بھگ کوئی پنڈ ہے، پکا پتہ نہیں ہے، اس دا ایہہ واقعہ ہے کہ بندہ اک نا امریکہ چلا گیا۔ امریکہ جا کے کماون لگ پیا۔ اوہنوں روز اوہندی ماں فون کرے بھئی پتر، اوتھے شادی نہ کر لویں، تیری مسیر ہے تے اوہندے نال توں شادی کرنی ہے، تیرا پیو فوت ہویا ہویا ہے۔ تے اس توں بعد اسی چلو دوویں بہناں کٹھیاں ہو جاساں۔ اوہ پتر بڑا نیک آ، اکو اک آ۔ اس آکھیا، اماں توں ٹینشن نہ لو، میں تیرے دل دیاں مراداں ضرور پوریاں کرساں، شادی میں ایتھے آ کے کرائیساں، لیکن میں ولایت کما کے تے جدوں واپس آیا اودوں شادی کروائیساں۔ قصہ المختصر کہ جناب 2 کو سال اوہنے اوتھے محنت کیتی، کوئی پیسہ پا اکٹھا کیتا تے ماں نوں فون کیتا کہ شادی دی تیاریاں کرو۔ جناب شادی دی تیاریاں ہونیاں شروع ہو گئیاں۔ اوہ ولایتوں واپس آیا، کوئی پیسہ پا اکٹھا کر کے کراچی والے آ کے ایئرپورٹ تے اتریا۔ ایئرپورٹ تے اتر کے اوتھوں اگاں فیر اوہ ساہیوال آنا ٹرین دے راہیں۔ اوتھوں اک جیب کترا اوہندے مگر لگ گیا۔ جیب کترا اوہندے سائے پیچھا کیتا، ٹرین وچ جیب کترے دا پھورا کوئی نہ لگا تے جیب کترا پہنچ آیا ساہیوال اسٹیشن تیکر۔ جدوں ساہیوال پہنچیا تے صاف ظاہر ہے، جیہڑے چور ہوندے نیں، انہاں دے بیلی چور ہوندے نیں، جیہڑے نیک بندے ہون، انہاں دے بیلی نیک ہوندے نیں۔ اوہندا اگوں جیب کترا اک واقف ایتھوں نکل آیا۔ اس آکھیا، یار، بندہ ولایتوں آیا ای تے مال ایندے کول سائے سارا ای، جے اگر مینوں اتنے پیسے دے دیویں تے ایہہ بندہ میں تیرے حوالے کرنا، توں آپے کاروائی پا لویں۔ اس آکھیا، ٹھیک ہے، میں پیسے دینا۔ اس جناب اس جیب کترے نوں پیسے دتے جیہڑا کراچی چوں آیا۔ اس تے ٹرین پکڑی دوسری تے واپس چلا گیا۔ ہن جیہڑا ساہیوال والا جیب کترا، ایندی ہن جناب ڈیوٹی شروع ہو گئی۔ جیہڑے ہن نا اوہ ولایت چ جیہڑا بندہ آیا، اوہنوں لون واسطے اوہندے لواحقین جیہڑے آئے ہن، اوہ ہن ٹانگے چلدے۔ اوہ جناب ٹانگے تے آئے، انہاں نال بہوایا تے جیب کترے کی کم کیتا، اوہ سی مگر اک ٹانگا بک کرا لیا تے اوہ وی مگر وگ گیا۔ جس ویلے گھر پہنچے تے شادی دے جیہڑے ہن معاملات اوہ ہو رہے ہن، شادی دی گہما گہمی آہی۔ تے جیہڑے پنڈاں تھاواں دی شادیاں ہوندیاں نیں، ایتھے میل وی آندے نیں باہروں دوروں دوروں۔ ہن تے کسے نوں کی پتہ کہ ایہہ بندہ میل وچ آیا ہویا، اس وی ٹانگا چھڈیا تے اوہ وی شادی چ شامل ہو گیا جیب کترا۔ اوہنوں کی پتہ کہ ایتھے شادی چ کوئی میل ہے یا ایہہ کون بندہ، کسے نوں کوئی خبر نہیں ہے۔ قصہ المختصر کہ جناب شادی ہو گئی۔ پہلی رات دلہن نوں نے جدوں کمرے چ لے کے دلہا وڑیا تے اوہ جیہڑا جیب کترا پہلے ہی اکھ بچا کے اوتھے پیٹیاں دے مگر لک کے بہہ گیا اور پستول وی اوہندے کول آ۔ کی کم ہویا جی، پہلی رات ہی جیہڑی اوہ عورت آہی نا، اوہ ہائی ڈھڈوں غدار آہی تے بے وفا آہی تے گندی عورت آہی۔ اس آودے گھر والے نوں چ پیوائیاں گولیاں، اوہ تے گیا سوں۔ بیلی نوں اس سد لیا۔ بیلی نوں اس آکھیا بھئی جیہڑا پراں صندوق پیا ہے، اوہندے وچ ایندے پیسے نیں جیہڑے ولایتوں لے کے آیا ہے، اوہ پیسے چک، پیسے چا کے تے آپاں ایتھوں نکلیے۔ اوہ جناب پیسے جدوں چکن واسطے گیا تے جیب کترے آکھیا تے ساری محنت ضائع ہو گئی۔ اس پستول کڈھیا تے اس اوہنوں فیر مار چھڈیا۔ یا ہی فیر چلا تے شادی والا گھر آ، اوتھے تے کہرام مچ گیا بھئی کڑی لاڑے دے جیہڑا ہے کمرے چ فیر ہویا ہے۔ بندے اندر بھجے، انہاں نوں نپ لیا جاں فیر ماریا۔ دوآ بندہ تے موقع تے مر گیا۔ اوہنوں جناب انہاں نے پکڑ کے بڑا ماریا کٹیا۔ جیہڑا ولایتی آ نا، اوہنوں نشہ ہا، اوہ تاں ستا ہویا۔ جدوں اوہ اٹھیجا، اس پچھیا بھئی سارا واقعہ کی ہویا ہے، ماجرا کی ہے؟ اوہنوں دسیا گیا بھئی آہ آہ ماجرا ہویا تے تہاڈے کمرے چ فیر ہویا تے اساں بندہ پکڑیا ہے، اوہنوں اساں تھانے چ دتا ہے۔ اوہ جیہڑا دلہا، اس آکھیا، یار اس بندے نال مینوں ملاؤ تے سہی۔ اوہنوں تھانے چ انہاں نے کڈھوایا، مدعی آن آخر۔ انہاں جدوں کڈھوا کے لے آندا، اوہندے کول ساری گل بات سنی۔ اس گل دسی جیویں تسی پہلے واقعہ سن چکے ہو بھئی ایس ایس طریقے میں تیرے مگر آیا۔ جدوں میں ایتھے پہنچیا تے مینوں جدوں پتہ لگا کہ ایہہ جناب میری محنت تے ضائع گئی، اس واسطے میں اس بندے نوں فیر مار چھڈیا۔ جیہڑا بندہ ولایت چوں آیا، اوہ بڑا سیانا، اس اسے وقت آدی بیوی نوں طلاق دتی۔ اوہدے کول 1 مربع زمین آ، اوہنے اس چور دے ناں لوایا بھئی توں میری جان بچائی ہے۔ کیونکہ اوہ تاں آکھدی پئی اے بھئی مال وی چا لا تے ایہدے گردن تے چھری پھیر بھئی مر جاوے تے مینوں وی لے چل۔ اس آکھیا، توں میری وی جان بچائی۔ اوہنے مربا نام اس چور دے لوایا، اس جیب کترے دے لوایا تے آپ فیر ماں نوں لے کے ولایت چلا گیا۔